بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اور میں دعوت خطاب دینا سرمایہ جماعت، محسن جماعت، فخر لاہور حضرت مولانا قاری محمد لقمان سلفی صاحب آف لاہور۔ ویکھو نا، اللہ اس نوجوان دی جوانی اندر برکت عطا فرمائے۔ ویکھ لو، فی سبیل اللہ لاہور چو آیا ہے، ساڑھے کل کاشا انہیں لے کے نہیں جانی بلکہ دعا دے کے جاوے گا نوجوان۔ ایدی زیارت کرو، لاہور دے وچو روپے بھی نہیں لے کے جانا، ایدی زیارت کرو اور پنڈال دے اندر آ کے مہمان دا ادب کرو، پنڈال دے اندر آ کے کہنا انہاں دا خطاب سنو، انہاں دے آن تو قبل اپنی بیداری دا ثبوت دیو۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان قرآن، شان مکہ مدینہ، شان اولیاء اللہ، شان صحابہ، شان اہل بیت۔ نعرہ تکبیر، حضرت مولانا قاری محمد لقمان سلفی صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک فَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ إِنَّ اللَّهَ لَا يَهْدِي القوم الکافرین۔ مصور کھینچ وہ نقشہ، مصور کھینچ وہ نقشہ جس میں اتنی صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن چکائی ہو، صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات پاک واسطے ہر قسم دی حمد و ثنا اللہ خالق الملک رازق الکل وہو علی کل شیء قدیر دی ذات واسطے، جس اللہ تبارک و تعالی نے ساری کائنات نو کلے نہیں پیدا کیتا ہے اور ساری کائنات دا کلہ ہی بادشاہ اور شہنشاہ ہے۔ درود و سلام امام المجاہدین، امام الحرمین، سید الثقلین، امام المجاہدین جناب محمد الرسول اللہ، گج بج کے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات پاک واسطے درود پاک دے حوالے نال چند گلاں کردا جاواں۔ نبی پاک دے درود پڑھن دا کنا کو اجر و ثواب ہے، اور نبی پاک دے درود پڑھاں گے تے کی لبے گا؟ آؤ توجہ فرماؤ۔ سب تو پہلے تے ابو داؤد دی جلد نمبر 1 کھولو۔ کنے نمبر؟ جلد نمبر 1۔ امام ابو داؤد رحمت اللہ علیہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اتے درود بنن دا پورا باب قائم کیتا ہے، تے تھلے حدیث لے کے کی آئے نے کہ جیڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم اتے کثرت نال درود پاک پڑھدا ہے، اللہ اس بندے نو اپنے گھر دیاں زیارتاں دے نصیب کر دیندا۔
کوشش کریا کرو کہ اس پیغمبر تے اسی کثرت نال درود پاک پڑھیے. ایویں ساڈے دوسرے بھائی غلط فہمی دے وچ نے کہ اہل حدیث نبی تے درود نہیں پڑھتے. رب محمد دی قسم ہے جنہ اہل حدیث نبی تے درود پڑھتے نے دنیا تے کوئی ماں نے پتر ہی نہیں جمیا. جے نہیں یقین تے صحیح بخاری کھول کے دیکھو. امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی بخاری دے اندر کنیاں حدیثاں نقل کیتیاں نے. ہر بات دے اندر صلی اللہ علیہ وسلم لکھیا ہے. جتھے کالا کالا رسول اللہ ہے وہ تے صلی اللہ علیہ وسلم لکھیا ہے. ایسے امام بخاری نبی علیہ السلام دے محب جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر تے لکھاں تے کروڑاں رحمتاں دی برکہ برسائے. ایتھے ہی بس نہیں، صحیح مسلم کھولو کتاب الصلاۃ جلد نمبر 1 تواڈے میرے پیر و مرشد جناب محمد کی ستے پہ جے. اسی اہل حدیث ہیں تے اہل حدیث سوندا نہیں. اہل حدیث دے اندر ایمانی جذبہ اور قوت ہے. اہل حدیث ہر جگہ تے توحید دا بم بن کے شرک و بدعت نو تباہ کر کے رکھ دے گا. اور تسی تے حالی 2-3 خطاب اور ہونے نے تے تسی ہونے ہی ٹھنڈے پہ گئے جے. اللہ سانو ساڈے اندر ایمانی جذبہ پیدا فرمائے. صحیح مسلم جلد نمبر 1 تواڈے میرے پیر و مرشد جناب محمد. میں علی اپنے موضوع وال نہیں آیا، صرف نبی پاک تے درود پڑھیا گیا ہے نا تے میں چند گلاں دسنا چاہنا وا کہ جڑے بھرا ساتھی آئے نے نا دوسرے مکتبہ فکر دے او اے نہ آکھن کہ اہل حدیث نبی پاک دے اتے درود نہیں پڑھ دے. تے کوئی ساتھی ایسے نے جڑے آندے نے کہ اہل حدیث تا نبی پاک نو وڈے بھرا دا درجہ دیندے نے. استغفر اللہ نعوذ باللہ من ذالک. جیڑا اہل حدیث آکھے کہ نبی پاک دا مقام وڈے بھرا جنہ ہے رب محمد دی قسم ہے اس بندے نو دنیا تے رہن دا حق حاصل ہی کوئی نہیں. ساری کائنات دے وڈے بھرا کٹھے ہو کے آ جان، ساری کائنات دے اولیاء کٹھے ہو کے آ جان، ساری کائنات دے فقہا کٹھے ہو کے آ جان، ساری کائنات دے صلحاء کٹھے ہو کے آ جان، ساری کائنات دے محدث سے مفکر کٹھے ہو کے آ جان، ساری کائنات دے صحابہ تے انبیاء کٹھے ہو کے آ جان. رب محمد دی قسم ہے میرے نبی دی شان دا مقابلہ نہیں کر سکتے صلی اللہ علیہ وآلہ وسلم. اے جے نبی پاک دے اتے درود بنن دا باب. صحیح مسلم تواڈے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اتے دن دے وچ 100 بارہ درود پاک پڑھدا ہے اللہ اس بندے نو 100 نعمتاں عطا کر دے. 70 نعمتاں آخرت دے وچ تے 30 نعمتاں دنیا دے وچ. بندہ ہن سوچے کہ اسی اللہ کو کیڑیاں نعمتاں لینیاں نے گنی جاوے گنتی ختم ہو جائے گی لیکن نعمتاں ختم نہیں ہوں گی. اور امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی صحیح دے اندر حدیث نقل کیتی ہے جیڑا بندہ نبی پاک تے نا ایک بار درود پاک پڑھ دے اللہ اس بندے دے 10 گناہاں نو معاف کر دیندا ہے. 10 نیکیاں اون دے نامہ اعمال دے وچ لکھ دیندا ہے اور 10 اس بندے اتے اپنی رحمتاں نازل کر دیندا ہے. اللہ سانو اس پیغمبر دوتے رج رج کے درود پاک پڑھن دی توفیق عطا فرمائے. اے تے نبی پاک علیہ السلام دیاں حدیثاں نے نا تے اللہ پاک نے بھی فرمایا. آؤ ذرا قرآن سنو. ان اللہ و ملائکتہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. تے اس آیت دا ترجمہ تو میں کر کے سناوا. سارے پڑھو درود سارے پڑھو درود رسول تے
ایویں کوئی غلط فہمی دے وچ نہ رہے کہ اہل حدیث نبی دے درود نہیں پڑھ دے. اللہ نے بھی آکھے درود پڑھو. اللہ فرما دے نے میرے بندیو میں بھی درود پڑھنا, میرے فرشتیو تسی بھی پڑھو, تے اے ایمان والیو تسی بھی درود پڑھو. یہ اللہ پاک نے فرمایا ہے. اور اس آیت دا ترجمہ نبی پاک نال محبت دا اظہار کرو. سارے پڑھو درود رسول تے تے رب وچ قرآن فرما دیتا ہے. او آپ بھی پڑھے, او آپ بھی پڑھے تے فرشتے بھی پڑھن سارے, تے سانو پڑھن دا حکم سنا دیتا ہے. انہوں پتا سی کئیاں نے نہیں پڑھنا. میری گل تے غور کریا جے قاری صاحب. انہوں پتا سی کئیاں نے نہیں پڑھنا, تے تائیوں وچ نماز دے پا دیتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. او مانا لڈا والے ہو تسی سارے خوش ہو جاؤ. اللہ نے سانو سونے رسول دا امتی بنا دیتا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم. اس پیغمبر تے ایک باری درود پڑھو ہاں سارے صلی اللہ علیہ وآلہ وسلم. او جڑے پیچھے بیٹھے نا سڑک دے اتے کرسیاں ڈھا کے انہاں دی آواز نہیں آئی. اللہ سونیا ادھی رات دا ٹائم ہے, گواہ ہو جا کرامن کاتبین یعلمون ما تفعلون. اللہ دے فرشتے لکھ رہے نے, کوئی زبان خاموش نہ رہے. سارے نبی تے درود پڑھو, اللہ سارے دے گناہاں نو معاف کر دے گا. محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. اللہ سانو پیغمبر دی پکی سچی تابعداری کرنے دی توفیق عطا فرمائے. بہرحال میرے دوستو ساتھیو پراؤ, میں جیڑی آیت مبارکہ اور مقدسہ تواڈے سامنے تلاوت کیتی ہے, اس آیت دے وچ اللہ پاک نے اپنے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو ایک بڑی سونی دعوت دیتی ہے, ایک بڑا سونا پیغام دیتا ہے, ایک بڑا سونا میسج دیتا ہے کہ اے میرے نبی محمد سارے درود پڑھو گج بج کے صلی اللہ علیہ وآلہ وسلم. کہ میرے سونے نبیہ میں جو کچھ تو اڈے ہوتے نازل کیتا ہے نا, قرآن پاک دی آیت دا ترجمہ, میں جو کچھ تو اڈے ہوتے نازل کیتا ہے تسی وہ لوگاں تک پہنچا دیو. اگر تسی میرا پیغام لوگاں تک نہ پہنچایا میں انج ہی سمجھاں گا کہ جی میں تسی اپنی نبوت دا حق ادا ہی نہیں کیتا. آؤ ذرا قرآن دی ایت سنو. اللہ پاک فرمان دے نے یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک فإن لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس ان اللہ لا یہدی القوم الکافرین. کہہ دیو سبحان اللہ. ان اللہ لا یہدی القوم الکافرین. فرمایا کہ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم, اسی جو کچھ تو آڈے ہوتے نازل کیتا ہے, اللہ نے اپنے پیغمبر تے کی نازل کیتا ہے. دسو اللہ نے اپنے پیغمبر تے کی نازل کیتا ہے, اللہ نے اپنے نبی تے کی نازل کیتا ہے. سارے بولو کی نازل کیتا ہے. قرآن والے بولو اللہ نے کی نازل کیتا ہے, اپنا قرآن نازل کیتا ہے. نزل علی محمد وہو الحق,
اللہ نے محمد تے قرآن نازل کیتا ہے، اللہ نے محمد تے حق نازل کیتا ہے۔ تبارک الذی نزل الفرقان، آؤ اللہ دا قرآن سنو، میں صدقے تے قربان جاواں۔ کتھے میں نو یاد آئے یزدانی شہید رحمت اللہ علیہ جتھے لیٹے نے، اللہ انہاں دی قبر دے اتے لکھاں تے کروڑاں اپنی رحمتاں دی برکھا برسائے۔ انہاں نے کہنا اتھے قرآن دا بیان نہیں، انہاں نے کہنا اللہ سونیا اے قرآن کیے پھلاں دا گلدستہ ہی بنا چھڑیا ہی، اللہ اے قرآن کیے اللہ سونیا شاید دا ڈرام ہی بنا چھڑیا ہی، اینی دنیا دی کسے شاید دے وچ مٹھاس نہیں جڈی مٹھاس قرآن دے وچ ہے۔ تے پھر قرآن دی آیت پڑھنی، هو الذی ارسل رسولہ بالہدی، هو الذی، جنہاں نے سنیا ہے نا او ذرا جمن گے، هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ الکافرون۔ تے پھر پڑھنا، میں تنوار دیواں میں منوار دیواں۔ اہل حدیثاں دی نبی نال محبت ویکھو، ایویں کوئی زبان ترازی کرے، ایویں کوئی ساڈی عزت تے چکڑ اچھالے کہ اہل حدیث نبی دی شان بیان نہیں کردے یا اہل حدیث نبی دی عزت بیان نہیں کردے، او ساڈے کول تے آ کے ویکھو جنی اہل حدیث نبی دی شان بیان کردا ہے، دنیا تے اللہ نے کوئی مائی دا لال ایسا جمعے ہی نہیں، کیونکہ اہل حدیث نبی دی شان انج بیان کردا ہے جویں اللہ نے قرآن دے 3 پاریاں دے وچ بیان کیتی ہے اور محمد نے اپنی سیاستہ دے وچ بیان کیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ تے پھر نہ آیت پڑھ کے شعر پڑھنا، میں تنوار دیواں میں منوار دیواں، میں تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں اولاد پینا پائی وار دیواں، میں اولاد پینا پائی وار دیواں، سنے بیوی بچے مائی باپ وار دیواں، میں اولاد پینا پائی وار دیواں، سنے بیوی بچے مائی باپ وار دیواں، مدینے دے چن تو میں چن وار دیواں، تے اس نبی دی جتی اتوں میں پگ وار دیواں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اور ساڑی محبت جڑی ہے نا نعریاں دی حد تک نہیں، ساڑی محبت نبی پاک دے نال صرف ہو تے ہا دے نال نہیں، اہل حدیث نبی نال اونج محبت کردہ ہے جویں صحابہ اکرام نے کیتی ہے۔ نبی دی نماز کندے کولے، نبی دی نماز کندے کولے، کو شک جے نبی دی نماز کندے کولے، کتھے لکھیا ہے، کتھے لکھیا ہے؟ صحیح بخاری دے وچ جاؤ، صحیح بخاری لے آؤ تانوں کھول کے وہاں اہل حدیث دی نماز کندے کولے، اہل حدیث کول، اور کتھے لکھیا ہے؟ صحیح البخاری صفحہ نمبر 561 اور باب الرفع دین، یعنی رفع دین تے اتے امام بخاری باب لے کے آئے نے۔ میں صدقے تے قربان جاواں امام بخاری تیری فقات تو جتے لیٹے ہیں، اللہ تیری قبر تے لکھاں تے کروڑاں رحمتاں دی برکھا برسائے۔ ساری زندگی ساڑھے پراواں نو سمجھ نہیں آئی امام بخاری دی کتاب دی، ساری زندگی ساڑھے پراواں نو سمجھ نہیں آئی امام ابو داؤد دی کتاب دی، ساری زندگی ساڑھے پراواں نو سمجھ نہیں آئی مسلم دی، ساری زندگی سمجھ نہیں آئی ترمذی دی، ساری زندگی سمجھ نہیں آئی ابن ماجہ دی، ساری زندگی سمجھ نہیں آئی نسائی دی، ساری زندگی سمجھ نہیں آئی مشکات دی، ساری زندگی حدیثاں پتہ نہیں پڑھ دے بھی نہیں یا نہیں، تے پھر آندے نے کہ جی سانو تو نماز لبھی نہیں۔ اور میرے پراوا جے تینوں نماز نہیں نہ لبھی تے آ تینوں میں بہاواں،
صحیح البخاری دی جلد نمبر 1 جاؤ گھر جا کے کھول کے ویکھ لیا جے اے جے نبی پاک دی سیرت نبی پاک نے انجی ایک دن صحابہ کرام نو خطبہ دیتا مسجد نبی دے منبر تے کھلو کے تے ساری نماز سکھائی نبی علیہ السلام دی صحیح حدیث ہے اس حدیث دے اتے کوئی مائی دلال جرا نہیں کر سکتا کوئی حنفی کوئی شافی کوئی مالکی کوئی مجوسی کوئی جامعہ کوئی قدریہ کوئی معتزلہ کوئی بندہ اس حدیث دے اتے جرا نہیں کر سکتا صحیح بخاری جلد نمبر 1 کتاب الصلاۃ باب رفع الدین یعنی رفع دین دا باب ہے تے امام بخاری حدیث کی لے کے آئے نے اذا زفتح الصلاۃ او حدیث سنو اہل حدیثو ایویں اپنے آپ نو اے نہ سمجھو کہ پتہ نہیں ساڈی نماز بخاری دے وچ ہے یا نہیں جاؤ رب محمد دی قسم ہے بخاری کی میں سیاستہ دے وچوں تانوں محمد عربی دی نماز کڈ کے وہاواں گا صحیح بخاری ہے جلد نمبر 1 کے کتاب الصلاۃ ہے باب رفع دین ہے امام بخاری حدیث لے کے آئے نے نبی علیہ الصلوۃ والسلام جدوں نماز پڑھ دے اذا زفتح الصلاۃ آپ نماز شروع کر دے آپ کی کہندے فکبرا کی کر دے فکبرا آپ تکبیر آندے کی آندے کی کہندے اللہ اکبر یہ تھے اے نہیں آکھیا چار نماز فرض منہ قبلہ شریف دے 4 رکعتاں امام دے پیچھے 2 کلیاں کھلو کے یا 2 رکعتاں امام دے پیچھے تے 2 کلیاں کھلو کے ساری نماز دی جڑی ہے نا مسئلہ تو نہیں نا ہے کوئی مسئلہ نہیں تو نا ساری زندگی ساڑھے پراواں نو سمجھ نہیں آئی ساری زندگی سیاستہ موجود ہے بخاری مسلم موجود ہے ساری نماز عربی دے وچ تے نیت پنجابی چ کیوں کر دے ساری نماز عربی دے وچ دین کتھے نازل ہویا ہے مکے مدینے کندے اوتے نازل ہویا ہے دسو ذرا دین کندے اوتے نازل ہویا ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اوتے کتھے نازل ہویا ہے مکہ پاک دے وچ نبی پاک میدان منا دے وچ بیٹھے قاعدہ خطبہ دے رہے ہیں منا دے وچ آپ صلی اللہ علیہ وسلم عرفات دے وچ قاعدہ خطبہ دے رہے ہیں قرآن دی آیت نازل ہوئی الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا ایک قرآن دی آیت نازل ہوئی سارے نو پتہ ہے اس آیت نازل ہون تو بعد نبی پاک 3 مہینے تے 3 دن دنیا تے زندہ رہے اس تو بعد نبی علیہ السلام اپنے اللہ نے ملاقات کر گئے اس موقع دے اتے نبی پاک دے 1.5 لاکھ صحابہ کنے نبی پاک دے 1.5 لاکھ صحابہ اور جے نہیں یقین تے کھول بخاری نہیں یقین تے کھول فتح الباری نہیں یقین تے کھول عصر بیان نہیں یقین تے کھول تبری نہیں یقین تے کھول عصر بیان تینوں میں کٹ کے وہاواں کتھے لکھے امام بخاری نے حافظ ابن حجر نے اس آیت دی تفسیر دے وچ حدیث لے کے آئے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اس آیت دی تفسیر دے وچ حدیث کی لے کے آئے نے حضرت عائشہ بیان کر دیا نے آج تو بعد جڑے بندے نے آکھیا نا کہ اللہ دے نبی نے اینی جی بھی گل اپنے کول رکھ لئیے فلیتبوا مقعدہ من النار گویا کہ انہیں اپنا ٹھکانہ جہنم دے وچ بنایا تے آئی دے ساڑھے پراواں نو سمجھ نہیں آئی آج جو اپنے کولوئی نماز دے نیت کٹی پھر دے نے اپنے کولوئی صلات کٹی پھر دے نے اے پھر اتو مہینہ سفر دے یہ بیان نہیں کرنے شادیاں نہیں کرنیاں انج نہیں کرنا بخاری دی حدیث ہے ولا ادوا ولا تیارا ولا حامہ ولا سفرا جاؤ بخاری کھول کے دیکھو اس مہینے دے وچ بھی نمیاں بدعات کر دے نے بہرحال پھر گلاں ہون گیاں امام بخاری رحمت اللہ علیہ نے نا بڑیاں سونیاں حدیثاں نقل کیتیاں نے اور بخاری بیان کرو اللہ دی قسمیں حق کھل جائے گا بخاری بیان کرو مسئلے حل ہو جان گے بخاری پڑھو اختلاف ختم ہو جان گے بخاری پڑھو اتحاد قائم ہو جائے گا بخاری پڑھو ایک ہو جاؤ گے فرقے بازی نہیں پاؤ گے فرقے کتوں شروع ہوئے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو بعد فکر کیوں بند کر دیں بھائی جان چلائے ہو کی مسئلہ ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو جان تو بعد نا رسول کوئی مسئلہ ہے تو دس دو رسول اللہ دے جان تو بعد حضرت ابو بکر صدیق نے کنی دیر خلافت کی تھی ہے
2.25 سال کنی دیر خلافت کیتی ہے 2.25 سال تقریباً کمو پیش تے 2.25 سالاں دے وچ کوئی صدیقی گروہ بنے او کوئی صدیقی گروہ بنے اہل حدیثو یا ٹھلے پہ گئے جے او حق بیان سننا جے تے پھر اے نہ سمجھیا جے کہ جناب انج ہو جائے گا تے او ہو جائے گا حالات جس طرح دے بھی آ جان معاملات جس طرح دے بھی بن جان عقیدے جس طرح دے بھی ہو جان رب محمد دی قسم ہے اسی محمد دا دین بیان کرن تو باز نہیں آواں اے نہ سمجھنا کہ اہل حدیث کمزور ہو گئے نے نہیں بلکہ میں تو انہوں ایک کتاب دا حوالہ دینا WW100 کتاب ہے انگریز نے مسلمانہ دے نبیان دے خلاف لکھی ہے اور آج بھی ہو یہ ہندوان دیاں لائبریریاں چ پئی ہے قادیانیاں دیاں لائبریریاں چ پئی ہے سائیاں دیاں لائبریریاں چ پئی ہے بلکہ اہل حدیثاں دیاں لائبریریاں دے وچ بھی پئی ہے جاؤ کتاب کھول کے پڑھو تے وہ انگریز کی لکھدا ہے آندا ہے واللہ کہندا ہے اللہ دی قسم میں برے صغیر دے وچ اگر کسے نو صحیح مسلمان پایا ہے نا تے اہل حدیث نو پایا ہے کون کہہ رہے ہیں انگریز کہہ رہے ہیں ساڑی تاریخ کوئی عام ہے اور میں اپنی تاریخ تے بیٹھا محمد رسول اللہ ملا دیا صلی اللہ علیہ وسلم آج دا جیڑا مولوی دعویٰ کرے کہ اے وابی نمی پیداوار ہے جائے مینوں کوئی اپنی دلیل بہائے ان دی دلیل کوفے نال ملے ان دی دلیل ایران نال ملے ان دی دلیل پاکستان دے تے پنجاب دے تے ہندوستان دے شہر نال ملے اور میری سند محمد نال ملے صلی اللہ علیہ وسلم میں تو انہوں اپنی سند سنانا ہوں میری سند کتھے جان دی میں کنہ دا پتر ہاں میں کنہ دا فرزند ہاں اپنے آپ نو کمزور نہ سمجھو او کی کہندہ ہے انگریز کہندہ ہے میں برے صغیر دے وچ اگر کسی نو صحیح مسلمان پایا ہے نا تے اہل حدیث نو پایا ہے کہندہ ان دی وجہ کی ہے اگے وجہ بیان کیتی ہے کوئی میرے کسے پرانوں کو میری گل دی پریشانی ہوئے تے میں ان کو معافی چاہنا بلکہ میرے کو اس تو بعد سوال کر سکتا ہے میں انشاءاللہ کوشش کراں گا میں انہوں مطمئن کراں اللہ سمجھن دی توفیق عطا فرمائے کہندہ ہے وجہ ہے میں اہل حدیث نہ کسی اگے وکیا ہے نہ چکیا ہے نہ فریاد کی تھی یہ ساڑی تاریخ ہے اہل حدیث جدو بھی آیا ہے انہیں کیا کہ لوگوں اللہ ایک ایتھے بھی کی ہے ایتھے بھی اللہ نے فرمایا ہے کہ اے میرے نبی جو کچھ میں تو آڑے ہوتے نازل کیتا ہے نا تسی او لوکاں تک پہنچا دے ہو اگر تسی اگے اللہ کی فرما دینے یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک فَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ فرمایا کہ اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اگر تسی میرا پیغام نہ پہنچایا اے کون کہہ رہے نے اللہ اپنے نبی نو کہہ رہے نے اے میرے نبی تسی اپنا پیغام نہ پہنچایا میں جو تو آڈے ہوتے نازل کیتا ہے تسی لوکاں نو نہ دسیا میں انجی سمجھاں گا کہ تسی اپنے نبی ہون دا حق ادا ہی نہیں کیتا تے آئی دے ساڑے مولوی بھی ٹلے پہ آگئے نے کوئی ایمیں گول مچول آلو مچالو نہیں اپنا عقیدہ بیان کرو اپنا منج بیان کرو یہ 10 محرم سی نا 10 محرم والے دن کی ہویا ہے 10 محرم نو آئی دا شیعہ بھی امام حسین دے نا دی سبیل لاوے تے آئی دا بریلوی سنی بھی بھائی لاوے 10 محرم نو امام حسین دے نا دیاں چیزاں آئی دا بریلوی بھی ونڈے تے شیعہ بھی ونڈے تے بنیادی فرق کی رہ گئی اس لئے اپنا بنیادی فرق رکھو فرق کیے اللہ نے سانو اہل توحید بنایا ہے مسلمان بنایا ہے بہرحال میرے دوستو ساتھیو میں ثابت کی کرنا چاہنا ماں ایک حدیث سنا کے تو انہوں 2 آیتاں سنا کے گل نو ختم کرا صحیح بخاری دی کتاب ہے جلد نمبر 1 کے کتاب الصلاۃ ہے بزرگوں گل نو نوٹ کر لو اپنے دل و دماغ دیاں تختیاں تے بہا لو کوئی حنفی کوئی شافی کوئی مالکی کوئی مجوسی کوئی قدریہ کوئی جامعہ کوئی رافضی کوئی ناسبی اس حدیث دے اتے کو جرا نہیں کر سکتا امام بخاری حدیث لے کے آئے نے کتاب الصلاۃ دے اندر باب رفع دین دے اتے بنے ہیں تھلے حدیث لے کے آئے نے
نبی علیہ السلام نماز کتوں شروع کر دے فکبرا کی آندے اللہ اکبر ایتھے کی کہندے نے 4 نماز فرض منہ قبلہ شریف دے پچھے ایس امام دے جے 2 رکعت رہ جان قاری صاحب تے پھر کیویں نیت کردے نے ہیں پھر نیت کردے نے انج 4 رکعت نماز فرض منہ قبلہ شریف دے 2 امام دے پیچھے 2 کلیاں کھلو پھر انج کردے نے ہے کوئی گل کرنا ہے جے ساری نماز عربی دے وچ تے پھر نیت پنجابی وچ کیوں ہے سمجھن دی گل ہے میرے بھراؤ ساری نماز عربی دے وچ تے نیت پنجابی دے وچ نہیں کرنی نیت جویں نبی پاک نے کیتی ہے صحیح بخاری نبی علیہ السلام اذا دفتح الصلاۃ نماز شروع کر دے فکبرا اللہ اکبر کہندے اللہ اکبر کہہ کے نبی علیہ الصلوۃ والسلام الا صدرک اپنے ہاتھ کتھے بندے الا صدرک اپنے ہاتھ کتھے بندے سینے دے اتے پھر نبی علیہ السلام اپنا کھبا ہاتھ سے تھلے رکھ دے تے سجا اتے کتھے رکھ دے الا ذراعیہ اپنی ذرا دے اتے رکھ دے مولوی صاحب کھلو ہاں رکھو ہاتھ رکھو ذرا دے اتے ہاتھ رکھو ادھر منہ کرو اینو ناف دے تھلے لے کے جاؤ جاندے نے نہیں جان گے میں صدقے جاواں امام بخاری تیری فقات تو اور ساری دنیا دے مولوی امام بخاری تی جتی تے قربان کر دے وہاں کوئی مائی دا لال اس حدیث تے جرا نہیں کر سکتا اہل حدیثو اسی کوئی ایویں نہیں جڑے اسی ایویں ماں پیو دی یا دادے بابے دی نماز پڑھیے کوئی مائی دا لال حنفی اپنی زرہ دے اتے ہاتھ بن کے ناف تو تھلے لے کے جائے کوئی نہیں کر سکتا نبی علیہ السلام ہاتھ کتے بندے سینے ہوتے زرہ دے رکھ دے پھر نبی علیہ السلام کی پڑھ دے فَقُولُوا سُبْحَانَكَ اللَّهُمَّ وَفِي رِوَایَةٍ أُخْرَى اللَّهُمَّ بَاعِدْ بَيْنِي وَبَيْنَ الْخَطَايَا دونوں دعاواں چ کوئی بھی دعا پڑھ دے پھر کی پڑھ دے پھر فاتحہ پڑھ دے کتے لکھے صحیح بخاری فاتحہ دے راوی کون نے عبادہ بن سامت حدیث کیڑی لے کے آئے نے لا صلاۃ لمن لم یقرأ بہ فاتحۃ الکتاب اس بندے دی نماز نہیں جنہیں اپنی نماز دے سورۃ فاتحہ نہ پڑھی کتھے حدیث ہوندی ہے اور بخاری تے مسلم دے وچ ایویں اے نہ سمجھنا جاؤ بخاری مسلم کھول کے ویکھو تانوں حدیثاں لب جان گیاں جے نہیں تے میں پڑھ کے سنا رہا لب لو والے دے دینا جے بخاری پئی جے تے انہیں لیا انہیں کھول کے وہا دینا نہ تلوار اٹھے گی ان سے نہ خنجر اٹھے گا ان سے یہ بازو میرے آزمائے ہوئے نبی علیہ السلام فاتحہ پڑھ دے فاتحہ پڑھن تو بعد حل قرآن شیئن قرآن تو کوئی ایت تلاوت یا کوئی سورت تلاوت کر دے کوئی قرآن دی آئی یاد ہوں دی نا تے تلاوت کر دے اس تو بعد نبی علیہ السلام سمر رکوع چلے جائے رکوع تو بعد کی پڑھ دے سبحان ربی العظیم اے پڑھ دے کنی باری ثلاث مرات تے رکوع کی میں کرنا ہے کھڑے ہو رکوع کر کے دسو آج دی تقریر دا مل پہ جائے گا انشاءاللہ اے اپنی باما تندی طرح بناؤ تندی طرح انجے تے کمر تھلے کرو کمر تھلے کرو نبی پاک انج رکوع کر دے صلی اللہ علیہ وسلم اے جو سنت دے مطابق رکوع نبی علیہ السلام نے فرمایا مسلم شریف دی حدیث ہے آقا علیہ السلام فرما دینے لا ان عبداللہ ابن مسعود حدیث نوٹ کرو لا تجزیو صلاة الرجل حتی یقیم زارہو فی الرکوع والسجود فرمایا اس بندے دی نماز ہی نہیں جنی دیر وہ اپنی کمر اپنی پشت دے برابر نہیں کردا اس لیے رکوع کرنا ہے تو انجی کینا جی میں قاری صاحب نے کیتا ہے نبی علیہ السلام انج رکوع کر دے آج کوئی ساڑھے پرائے انج اتاں ہو کے کھلو گئے اتاں تھلے چلے گئے جے کوئی کمر دے اندر تکلیف ہے تو انج بہ کے نماز پڑھ اللہ نے سورج جو دیتی ہے پھر نبی علیہ السلام ثلاث مرات 3 مرتبہ تکبیر تسبیح پڑھ دے پھر نبی علیہ السلام جڑے نے رکوع تو کھڑے ہوندے پھر نبی علیہ السلام رفع یدیہ حذو منکبیہ دو میں ہاتھ اپنے کندھیاں دے برابر لے کے جان دے صحیح بخاری دے حدیث رفع یدیہ حذو منکبیہ اپنے دو میں ہاتھ کندھیاں دے برابر لے کے جان دے پھر نبی علیہ السلام سمر سجود پھر سجدے چلے جان دے سجدے دے اندر اللہ دی تسبیح بیان کر دے پھر نبی علیہ السلام دوسری بھی رکعت انج پڑھ دے نبی علیہ السلام پھر تشہد بیندے
تشہد بھی بخاری دے وچ موجود ہے. پھر نبی علیہ السلام تشہد پہندے, پھر نبی علیہ السلام تشہد تو کھڑے ہوندے, رفع یدیہ حذو منکبیہ, پھر نبی پاک اپنے دوویں ہاتھ کتے کر دے, اپنے کندھیاں دے برابر. کتے لکھیا ہے اور صحیح بخاری دے وچ, جاؤ جا کے کھولو کتاب الصلاۃ, باب الرفع دین دے وچ امام بخاری حدیث لے کے آئے. اللہ امام بخاری دی قبر تے لکھاں تے کروڑاں رحمتاں دی برکھا برسائے. امام بخاری حدیث لے کے آئے نے, اور بخاری پڑھو سارے مسئلے حل ہو جان گے. میں جو ہن تانوں حدیثاں سنائیاں نے صحیح بخاری دے وچوں, ہن میں اپنے انہاں بھراواں نوں بھی ریکویسٹ کرنا جڑے جو نماز ایتھے ہاتھ رکھ کے پڑھدے نے یا رفع دین نہیں کردے, مینوں بھی تے کوئی حدیث سنان نا, مینوں بھی کوئی دلیل دین. رہ دے میں نہیں پینا, مینوں بھی کوئی دلیل دین ہے کہ مولوی صاحب ساڈے کول آ دلیل ہے, ساڈے کول آ حدیث ہے, ساڈے کول آ دلیل تے آ حدیث ہے, اے ساڈے کول ثبوت ہے, اسی انج نماز پڑھنے ہیں. جے دلیل کوئی نہیں تے پھر میرے بھراؤ چھڑ دیو باپ دادے والیاں نمازاں, پھر کی کرو, اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. اے لوگو تسی اطاعت اللہ اور اس دے رسول دی کرو تے اپنے عملاں نوں ضائع نہ کرو. قاری صاحب ٹائم تے واہ واہ ہو گیا ہے, اپنے ضائع نہ کرو. سجے کھبے جا کے منہ کھبے مار کے اج ساڈے پاکستان چ کی ہو رہا ہے, ہندوؤں دیاں بڑیاں نوں پوجیا جا رہا ہے. مادو لال حسین ایک ہندو ہے تے حسین دا نام لا کے پوجیا جا رہا ہے. اے جڑے اسلام آئے نے وہ چ شریف کڈا وڈا دربار ہے, سندھ چ کڈا دربار ہے, تونس چ کڈا دربار ہے. وہ کدھر گئے تواڈے کرنیاں بھرنیاں والے جنہاں تواڈے حاجت روا تے مشکل کشا سی, کدھر گئے؟ سب ختم ہو گئے. حاجت روا تے مشکل کشا کون ہے؟ اللہ. میں جڑی ایت پڑھی ہے اون دے وال آنا چاہنا تے چاہندے تاں سنا کے گل نو ختم کریے. پھر اللہ نے زندگی وفا کیتی تے آن ملانگے. نبی علیہ اللہ پاک نے فرمایا کہ اے میرے نبی میں جو کچھ تواڈے تے نازل کیتا ہے تسی کی کرو, لوکاں تک پہنچا دیو. اگر تسی میرا پیغام لوکاں نال تک نہ پہنچایا میں انجی سمجھاں گا کہ میری تسی نبوت دا حق ادا ہی نہیں کیتا. تے نال اپنے نبی نو کیا کہ ہے میرے نبی جدو تو لوگاں تک میری توحید دا پیغام پہنچائے گا, جدو لوگاں تک میری وحدانیت دا پیغام پہنچائے گا, پھر لوکی تینوں تانے بھی مارن گے, لوکی تینوں برا بھلا بھی کہن گے. میرے نبی صلی اللہ علیہ وسلم جدو نبی پاک نے پہلی دعوت مکے دے لوکاں نو کوہ صفا تے کھلو کے دتی, لوکاں نو کی کیا سی, قولوا لا الہ الا اللہ تفلحون. اے مکے دے لوگو لا الہ الا اللہ پڑھ لو, تملک العرب والعجم, اللہ تو انو عرب و عجمیاں سرداریاں عطا کر دے گا. تے عرب دے لوگ کی کہن لگے کہ اے محمد صلی اللہ علیہ وسلم سانو ایتھے بلا کے تو اے ہی دعوت دینی سی, تو ہلاک ہو جائے نعوذ باللہ. میرے محمد نو انج پہ گئے جی میں پونڈاں دی ککھر نو کو وٹا مارے تے پونڈ اڑ پیندے نے. تے مولانا نے بڑی پیاری گل کیتی ہے, میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈا دی ککھر ہلائی. میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈا دی ککھر ہلائی. یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہند چینی ملائی بنے سارے دشمن لہو دے پیاسے پھڑو مارو مارو دہائی دہائی یا ساڈے معبوداں دا بے ادب جمعہ اے لئی پھر اکو خدا دی خدائی یا ساڈے علاوہ دا بے ادب جمعہ اے لئی پھر اکو خدا دی خدائی. آقا فرماندے نے او مکے دے لوکو اے جڑے تسی 313 بتاں دی عبادت کردے ہو اے تواڈے نفع دے مالک نہیں, اے تواڈے نقصان دے مالک نہیں, اے تانوں کوئی چیز نہیں دے سکدے. ہر چیز دا خالق تے مالک کون ہے؟ اللہ تے صرف کلا. اللہ تو علاوہ
اور کوئی نہیں، بلکہ مسند احمد دے اندر ایک حدیث ہوندی ہے، نبی صلی اللہ علیہ وسلم حدیث بیان کر دینے دو، ایک بندہ مکھی دی وجہ تو جہنم دے وچ چلا جائے گا، اور ایک بندہ جناب وہ کی معاملہ کیے، وجہ کیے؟ نبی علیہ السلام تو اسلام نے فرمایا مکے دے اندر نا ایک کوئی ایسا علاقہ ہے اندے وچ جدوں دے رستے تے جانا ہے نا، جڑے بھی بندے نے جانا ہے کوئی نہ کوئی چڑھاوا چڑھانا ہے، یہ دو اللہ دے بندے جا رہے نے، ایک نے چڑھاوا چڑھا دیتا، ایک نے چڑھاوا چڑھا دیتا، انہوں چھڑ دیتا گیا، دوسرے نے چڑھاوا نہیں چڑھایا، کہنے لگا مکھی کی میں تا ایک تیلا بھی اللہ نہ شرک گوارا نہیں کردا، تے اللہ دے نبی نے فرمایا پہلا بندہ جہنم دا ایندھن بن گیا، اے بندہ جنت دا حقدار بن گیا۔ اور کتاب التوحید دے وچ محمد بن عبد الوہاب نے حدیث نقل کیتی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابن آدم تیرے اینے گناہ ہو جان جنہ زمین تے آسمان دے اندر خلائے لو لقیتا نہیں، پھر تو میں نے اس حال دے اندر ملے اللہ تشرک باللہ شیئا، تو اللہ نے شرک نہ کیتا ہوئے، غفرت لہو میں تیرے سارے گناہوں نے معاف کر دیں گا، میں تیرے سارے گناہوں نے معاف کر دیں گا۔ اس لیے اللہ نال شرک گوارا نہیں، اللہ نال شرک گوارا کسے نو بھی نہیں، جڑے بندے کردے نے انہاں دی حوصلے نے ویکھ لو، پھر اللہ دے عذاب بھی اس طرح ہوندا۔ اس لیے قرآن اللہ نے نبی تے نازل کیتا ہے، قرآن دیاں آیتاں سن لو۔ میں چاہنا وا کہ میرے اکابرین دی بھی یاد تازہ ہو جائے، مولانا یزدانی شہید رحمت اللہ علیہ نا قرآن پڑھنا، پھر انشاءاللہ تقریر کران گے۔ میں جڑی تانوں حدیث سنائی ہے نا بخاری دی، یہی سارے نو یاد ہوگی تے مل پہ جائے گا انشاءاللہ۔ یزدانی شہید رحمت اللہ علیہ قرآن پڑھنا تے ٹھنڈ پا دینی، جتھے لیٹے نے اللہ قبر تے لکھاں تے کروڑاں رحمتاں دی برکھا برسائے۔ قرآن پڑھ کے تے لوکاں دے سینے ٹھار دینے، کہنا قرآن سن لو تے اپنے دلاں دیاں اجڑیاں بستیاں نو آباد کر لو۔ میرے پراؤ قرآن سن لو تے قرآن سن کے اپنے دلاں تو زنگ نو لا لو، قرآن سن کے تے اپنے دلاں دی بنجر دھرتی نو آباد کر لو۔ پھر کی پڑھنا؟ هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ الکافرون۔ پھر پڑھنا یا ایھا النبی یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ پھر پڑھنا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى۔ تے پھر پڑھنا بسم اللہ الرحمن الرحیم انا آتیناک الکوثر فصل لربک وانحر انا شانیک هو الابتر۔ کہنا اللہ اے قرآن کی پھلاں دا گل دستہ ہی بنا چھڑے آئی، اللہ سونیا قرآن کیے اندی تے ایک ایک ایت شاید دے ڈرام دا مقابلہ بھی نہیں کر سکتی۔ تے پھر کہنا اللہ سونیا موت تے ہونی ہونی ہے، اللہ موت تے ہونی ہونی ہے، کہیں ٹرک تھلے آکے مر جاندے نے، اللہ کہیں سیلمیاں چ مر جاندے نے، اللہ کوئی ٹی وی ویندے مر جاندے نے، اللہ کوئی کس طرح مردے نے، کوئی کس طرح مردے نے۔ یزدانی تیرے کول موت مانگدا ہے یا تیرا قرآن پڑھ دیا ہے یا تیرے نبی دی حدیث پڑھ دیا۔ تے پھر ویکھ لو اثر تو بعد لدے والے بڑائی تقریر کیتی، عشاء تو بعد قلعہ لچھمن سنگھ جلسہ تے قرآن دیاں اے ایتاں پڑھ دے رہے۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم من کتاب و حکمت
ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم وَأَقَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ اتھے کہنا اللہ نے سارے نبیوں نو عالم رواح دے وچ اکٹھا کر کے وعدہ لیا کہ اے میرے نبیو تانوں میں دنیا تے کل دیواں، تہاڈیاں کتاباں دے سکے جاری رہن، تہاڈیاں کتاباں دے قانون چل دے ہون، پھر ایک میں پیغمبر تے نبی نو بھیج دیواں، تسی کی کرو گے؟ اللہ کی کرنا ہے؟ فرمایا اپنیاں کتاباں بند کر دینیاں نے تے محمد دی پیروی کرنی ہے، محمد دی کتاب دے اتے عمل کرنا ہے۔ تے پھر فرمایا وعدہ کر دیو، ہاں اللہ وعدہ کرنے ہیں۔ فرمایا فرشتیو تسی بھی گواہ ہو جاؤ تے میں بھی گواہ ہو جانا وہاں۔ اس وعدے تو بعد نہ اگلی ہے سنو، فرمایا فَمَن تَوَلَّى بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ۔ فرمایا جیڑا بندہ اس وعدے تو پھر گیا نا، میں انہوں نبیاں دی صف دے وچوں کٹ کے فاسقاں دی صف دے وچ کھڑا کر دیواں گا۔ تے اسی کیویں کسے امام دا فتویٰ تے کول تے پیر فیل منیے؟ کیونکہ سانو نبی دا کول تے فیل ہی بڑا ہے۔ اللہ جتے یزدانی شہید لیٹے نے قبر لکھاں تے کروڑا، قبر دے اتے لکھاں تے کروڑا رحمتاں دی برکھا برسائے۔ تے مولانا محمد حسین صاحب شیخ پوری رحمت اللہ علیہ جتھے لیٹے نے، اللہ انہاں دی قبر دے اتے بھی لکھاں تے کروڑاں رحمتاں دی برکھا برسائے۔ قرآن پڑھنا تے لوکاں نے کھل کھلا جانا، قرآن پڑھنا تے جناب اینجے لوکاں نے سناٹا چھا جانا۔ جتھے بزرگ لیٹے نے اللہ انہاں ورگا ساڈے اندر بھی اخلاص پیدا فرما دے وے، لیاکاری فخر تکبر تو اللہ محفوظ کر دے وے۔ قرآن دی آیت پڑھنی، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا انه هو السمیع البصیر۔ قرآن دی آیت ٹھنڈ پا دیں۔ پھر پڑھنی ہے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واصیلا۔ ٹھنڈ پا دینی اللہ دی قسمیں قرآن پڑھنا۔ اولئک علی ھدی من ربہم اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ ٹھنڈ پار تے پھر حافظ عبداللہ صاحب شیخ پوری نے قرآن پڑھنا، جتھے لیٹے نے اللہ قبر تے لکھاں تے کروڑاں رحمتاں دی برکھا برسائے۔ میں اپنے اسلاف نو کیویں چھڑ دیواں جنہاں نے ساری زندگی محنت کیتی، ایسی ایسی جگہ تے جا کے قرآن سنایا جتھے کوئی سواری بھی میسر نہیں۔ قرآن پڑھنا تے قرآن پڑھ کے لوکاں دے دلاں نو آباد کرنا۔ کہنا آئیے سمجھئے تے اللہ پاک نے اعلان کر چھڑے ہیں دنیا دے لوگوں۔ اللہ پاک نے فرمایا ہے قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ پھر پڑھنا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَارْکَعُوا مَعَ الرَّاکِعِینَ۔ اللہ جتھے تیرے بزرگ لیٹے نے قبر تے لکھاں تے کروڑا رحمتاں دی برکھا برسا۔ تے قاری عبدالحفیظ صاحب فیصلہ آبادی رحمت اللہ علیہ جتھے لیٹے نے اللہ انہاں دی آخری عید آخری جڑا شعر تے گل ختم۔ تسی بھی آندے ہو جان نہیں چھڑ دے مولوی صاحب، انشاءاللہ گل ختم ہونے لگی ہے۔ آخری شعر
قاری صاحب رحمت اللہ علیہ ساری زندگی امی عائشہ دی محبت دے ترانے گاندے رہے، ساری زندگی امی امی کردے رہے تے بعض ایسے بدبخت نے رافضی ناسبی جنہاں نے امی دی عزت تے چکڑ اچھالیا، جنہاں نے امی عائشہ دی گستاخی کیتی ہن بھی کردے نے، اللہ انہاں نو غارت کرے اور اللہ تعالیٰ لوئنو فی الدنیا والآخرہ، نبی علیہ السلام نے فرمایا ایسے بندے دنیا تے بھی جہنمی تے آخرت میں جائے لانتی۔ ساری زندگی امی امی دی محبت کر دے، ساری زندگی امی امی کر دے رہے، اور پھر جدو آخری وقت ہے نا انہاں دا آخری بیان جڑا فروز وٹما ہوئی وہ بھی بیان کیتا تے عنوان کی سے سیرت امی عائشہ رضی اللہ تعالی عنہا، اور کنی محبت امی عائشہ نال، کنا پیار امی عائشہ نال رضی اللہ تعالی عنہا۔ جس دن امی عائشہ فوت ہوئیاں نے اپنے اللہ نو ملیاں نے، اسے دن ہی قاری صاحب اپنے اللہ نو جا ملے اور اپنی امی عائشہ نال ملاقات کیتی ہے۔ ساڈا گمان ہے اللہ قاری صاحب دی قبر تے بھی لکھاں تے کروڑاں رحمتاں دی برکھا برسائے۔ میرے کو لڑی تے لسٹ تے بڑی لمبی ہیں لیکن پھر موقع ملیا تے انشاءاللہ گلاں ہون گیاں۔ قاری صاحب نے کہنا کہ کون عائشہ، ام الہاد عائشہ، کون عائشہ، عالمہ تے قاریہ عائشہ، محدثہ تے مفکرہ عائشہ، کون عائشہ جندے آرام دا خیال میرا محمد کرے صلی اللہ علیہ وسلم، او عائشہ۔ تے پھر کہنا اچھی عظمت ہے امی عائشہ دی، اچھی عظمت ہے امی عائشہ دی، اچھی عظمت ہے امی عائشہ دی، او جیڑی ہر مومن دی ماں دسے، اچھی عظمت ہے امی عائشہ دی۔ گواہی پہ جائے قیامت دا دن ہوئے اسی بھی امی عائشہ دے نال کھڑے ہوئیے، سارے مل کے آکھو اچھی عظمت ہے امی عائشہ دی۔ او جڑے پیچھے بیٹھے نے بابا جی کرسیاں دے اتے وہ بھی بولن اچھی عظمت ہے امی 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 عائشہ دی، او جڑی ہر مومن دی ماں دسے، صدیقہ طاہرہ منورہ دسے، صدیقہ طاہرہ منورہ دسے، او حبیبہ حبیب خدا دسے، اچھی عظمت ہے امی عائشہ دی، او جیڑی ہر مومن دی ماں دسے، او جس دا پاک ڈوبٹا بدر اندر، او جس دا پاک ڈوبٹا بدر اندر چنڈا لہرایا رب دے پیغمبر، او جس دا پاک ڈوبٹا بدر اندر چنڈا لہرایا رب دے پیغمبر، کیا شان ہے اس ڈوبٹے دی، کیا مقام ہے اس ڈوبٹے دا، جندے سائے تھلے شیر خدا دسے، اچھی عظمت ہے امی عائشہ دی، او جڑی ہر مومن دی ماں دسے، اچھی عظمت ہے امی عائشہ دی۔ اور سورہ نور دی جد بھی تلاوت ہوئے، اور سورہ نور دی جد بھی تلاوت ہوئے، امی عائشہ دی روشن صداقت ہوئے، امی عائشہ دی روشن صداقت ہوئے، اچھی عظمت ہے امی عائشہ دی، جیڑی ہر مومن دی ماں دسے۔